دے نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا بچڑا کرار داتے جایا بیتول داغے نانے دے نقشے والا جانی رسول داغے بچڑا کرار داتے جایا بیتول داغے نانے دے نقشے والا جانی رسول داغے نانے دے نقشے والا جانی رسول داغے خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا اور ایتاں دی لوری دے وے جھولا جھولا وے زہرا ایتاں دی لوری دے وے جھولا جھولا وے زہرا ایتاں دی لوری دے وے جھولا جھولا وے زہرا دودوی جنانو وضو کر کے پیلا وے زہرا دودوی جنانو وضو کر کے پیلا وے زہرا کھڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا کھڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا اور زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا سر تے اٹھائے سارے دکھڑے اللہ ملکا سر تے اٹھائے سارے دکھڑے اللہ ملکا علی مقام لکھا صبحات شام لکھا اور پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے قاتل تے لام لکھا برا انجام لکھا قاتل تے لام لکھا برا انجام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا اور کٹ گئے 72 بامیں مائیاں نہ باغری آیاں کٹ گئے 72 بامیں مائیاں نہ باغری آیاں خیمے دے اندر رہیاں ایگن جو زہرا جائیاں خیمے دے اندر رہیاں ایگن جو زہرا جائیاں بی بی دیوال کھل گئے جھوٹے الزام لکھا بی بی دیوال کھل گئے جھوٹے الزام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا